وهذا ملح أجاج وجعل بينهما برزخا وحجرا مهجورا وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وسحرا نسلم ونصلي على سيد الحق شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ومعصومنا ومخدومنا ومحبوبنا ومحبوب ربنا عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم۔
آج کی یہ تقریب سعید نکاح مسنونہ شادی اور خانہ آبادی دے سلسلے دے اندر انعقاد پذیر ہوئی۔ برادر محترم خطیب ذی شان حضرت مولانا محمد عزیر شاہ صاحب زیدہ مجدہ نے حکم اور ارشاد فرمایا، جس دی تعمیل واسطے بندہ تہاڈی خدمت دے اندر حاضر ہویا۔ دعا ہے کہ اللہ منتظمین دی اس حسین کوشش اور سعی جمیل نو تواڈے واسطے، ساڈے واسطے اور انہاں تمام دوستاں واسطے ذریعہ نجات بناوے۔ انتہائی دل نو مسرت اور خوشی محسوس ہوئی کہ اس موقع تے بندہ اگر اللہ اور اس دے رسول مقبول ابو بطول با اصول حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت نو اور سنت مقدسہ نو ذہن چ رکھ کے اپنی شادی دا انعقاد کردا ہے تا اے قابل رشک بات ہے، قابل تقلید بات ہے اور قابل تحسین اقدام ہے کہ جس پرفتن دور دے اندر لوگ کلمہ پڑھنے دے باوجود اسلام تو کوسوں دور ہو چکن، جنہ دیاں خوشیاں اپنی مرضی دیاں، غمیاں اپنی مرضی دیاں، جنہ دا کھاون دا طریقہ، پیون دا طریقہ، جیون دا طریقہ ہر لحاظ نال خلاف سنت زندگی گزار رہا ہے بندہ۔ اگر ایسے دور دے اندر کسی شخص نو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت اور شریعت دے مطابق شادی کرن دا موقع نصیب ہو جاوے تا ایہو بندہ ہے اس حدیث دا مصداق جس دے بارے اللہ دے پاک پیغمبر فرمایا ہا کہ جس بندے نے من تمسک بسنتی اند فساد امتی فلہ اجر مئت شہید او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جس شخص نے فتنے اور فساد دے دور تے زمانے دے اندر میں محمد کریم دی سنت نو سینے نال چلایا، ایک سنت تے عمل کرن دے بدلے وچ 100 شہید دا ثواب ہونا ہے۔ اس بنیاد تے اج دی تقریب نکاح مسنونہ دے مقدس عنوان نال معنون ہے۔ صرف اتنی بات معلوم کرنی ہے کہ نکاح کیا ہے، نکاح دا معاملہ کیا ہے اور نکاح تو بعد دے کیا معاملات ہیں۔ اے نکاح اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی خالص سنت ہے، اور یہ نکاح دا معاملہ، اے بیوی اور شادی دا معاملہ، اللہ کریم فرماندے ہیں ہر پیغمبر دے دور وچ یہ بات رائج ہے، اور اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے زمانے دے اندر بھی او بات جڑی انبیاء تو چلدی آ رہی ہے، اللہ دے پیغمبر نے بھی اس سلسلے نو برقرار کر دے ہویا، فرمایا النکاح من سنتی، اے نکاح میں محمد الرسول اللہ دی سنت ہے اور میں محمد الرسول اللہ دا طریقہ ہے۔ چنانچہ اللہ پاک نے قرآن مقدس دے اندر
خود اعلان فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا، اے میرے پاک پیغمبر میں جتنے رسول بھیجن رسولم من قبل کا، تیرے تو پہلے جتنے پیغمبر بھی ہیں، وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً، انہاں واسطے میں بیویاں بھی بنائیاں، انہوں میں صاحب اولاد بھی بنایا۔ اللہ نے قرآن مقدس دے اندر انبیاء علیہم السلام دے دور وچ تمام انبیاء دا ذکر فرما دیتا کہ جتنے رسول تیرے تو پہلے گزر چکے اے معاملہ انہاں دے دور دے اندر بھی رہ جا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے اپنی امت نو اس نکاح دے متعلق ترغیب دیتی، شوق دلایا اور اس عمل کرن دے اتے آمادہ کیتا، اور اللہ دے پاک پیغمبر نے اس سنت تے عمل کرن دے کئی فوائد بیان کیتے اور کئی برکتاں بیان کیتیاں کہ اس نکاح کرن نال کتنا فائدہ ہوندا ہے، کتنیاں برکتاں نصیب ہوندیاں، کتنیاں اللہ دے طرفوں رحمتاں نصیب ہوندیاں، کتنے انسان دے اندر انقلاب برپا پیدا ہوندے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی احادیث اس عنوان تے موجود ہیں، اور اللہ دے پاک پیغمبر نے خود اعلان فرمایا کہ لوگوں اے نکاح میری سنت ہے، اور اے نکاح بندہ کس ارادے نال کر رہا ہے اور کس نیت نال نکاح کر رہا ہے، جس وجہ نال اس نو اس نکاح دیاں برکتیں حاصل ہوندیاں اور اس نکاح کرن دے دنیا وچ فوائد ہی حاصل ہوندے۔ اس نکاح دے طریقے تو پہلے بے حیائی عروج تے ہے، بدکاری عیاری عروج تے ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بندہ گناہ کردا ہے یا بندہ نکاح کردا ہے، اگر گناہ کرے تا بندہ خطاکار ہوندا ہے، گناہگار ہوندا ہے، اور گناہاں دی نجاست تے غلاظت دے اندر لت پت ہو کے ناپاک تے پلید ہو ویندا ہے، مگر جدو بندہ نکاح کردا ہے نکاح کرن والے دا وجود پاک ہو ویندا ہے۔ تا نبی علیہ السلام فرمایا من اراد ان یلقى اللہ طاہرا مطہرا فلیتزوج الحرائر، او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر نے کتنے حسین الفاظ نال، کتنے سونے لفظاں دے نال اپنے امت والیاں نو، اپنے کلمہ پڑھن والیاں نو اس نکاح دی ترغیب دیتی اور اس نکاح دا فائدہ بیان کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے من اراد ان یلقى اللہ طاہرا مطہرا، جنا بندہ دل وچ ارادہ رکھ دے کہ میں جدا دنیا دے جہان تو ٹر ونجنا ہے، ایک دن میرے تے موت آ ونجنی ہے، مرن تو بعد میں اللہ دے حضور پیش ہونا ہے، اللہ دے دربار دے اندر میری حاضری ہونی ہے، میں جدا اتھے پیش ہونا ہے اللہ دے سامنے، اللہ دی عدالت کٹہرے دے اندر مینوں کھڑا کیتا ونجنا ہے۔ او بندہ چاہندا اے وی، او دا ارادہ اے وی کہ میرا وجود گناہاں تو پاک ہوئے، صاف ہوئے، میرے وجود تے گناہ دا داغ تے دھبا نہ ہوئے۔ اللہ دے پیغمبر فرماندے جڑا بندہ اے گل چاہندا ہے، جس بندے دے دل دا ارادہ تے منشا تے مرضی کہ میں دنیا دے جہان تو ونجا، اللہ دے دربار دے اندر حاضر ہواں، میرا وجود پاک ہوئے، صاف ہوئے، شفاف ہوئے، اللہ دے پاک پیغمبر فرمانے او ہکو کم کر لوے جڑا میں محمد رسول اللہ تجویز پیا کرے نا۔ اللہ دے پاک پیغمبر نے گناہ تو بچن واسطے، بے حیائی تو بچن واسطے، جرائم تو بچن واسطے کیڑا نسخہ دسے؟ اللہ دے پاک پیغمبر فرمانے فَلْيَتَزَوَّجِ الْحَرَائِرَ،
غیر پاک دامنا آزاد عورت نال نکاح کر لے شادی کر لے نکاح کر لے نکاح دی برکت ہونی ہے حیا ہونا ہے نکاح آونجے تا تیرے اندر وفا ہونا ہے نکاح آونجے تے تیری ملاقات تے لکاح آسان ہونی ہے نکاح ہوونجے تا گناہاں تو تیرا وجود بچ ونجنا ہے تیرا دماغ گناہاں تو بچ ونجے تیرے ہاتھ گناہاں تو بچ ونجن تیرا خیال تے تیرا تصور گناہاں تو بچ ونجے تیری آنکھ گناہاں تو بچ ونجے تیرا ہاتھ گناہاں تو بچ ونجے تیرا وجود تے پیر جنہ نال چل دے چلے تے بندہ گناہ کر دے ہتھا نال غلط پکڑے تا گناہ کر دے کنہ نال غلط گلاں سنے تا کن گناہگار آنکھ نال غلط ویکھے تا آنکھ گناہگار دل چ غلط سوچے تا دل گناہگار مگر جڑے ویلے نکاح کر دے اللہ دے پاک پیغمبر فرما دے نو دا پورا وجود گناہاں دی دل تو بچ ویندا ہے من اللہ طاہرا مطہرا صاف تے پاک ہو کے یہ ونجن دا ارادہ تول نکاح والی سنت تو اراز نہ کری نکاح والی سنت تو ہٹ کے زندگی نہ گزاری نکاح والی سنت تو کٹ کے زندگی نہ گزاری اس ایک سنت تے عمل کرنال ہزارہ فائدے ملن تا اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے نوجوان طبقے نو خاص خطاب کیتا یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج اللہ دے پاک پیغمبر نے نوجواناں نو خطاب کر کے آکھیا او نوجوانو جداں تہاڈی جوانی چڑھ ونجے جداں تساں جوانی دی دنیز تے قدم رکھ لو ول اپنی جوانی نو بچاونا چاہندے ہو اپنے وجود نو پاک تے صاف رکھنا چاہندے ہو اللہ دے پاک پیغمبر نے فرمایا ول جڑا تہاڈے چ جوان ہو کے طاقت رکھدا ہے نان نفقے دی طاقت رکھدا ہے اپنی بیوی نو سنبھالن دی اپنے گھر دے انتظام چلاون دی اونوں چاہیدا کہ او نکاح کر لوے کیوں فإنہ اغض للبصر واحسن للفرج اللہ دے پاک پیغمبر فرماندے اس نکاح کرن دا فائدہ ہونا ہے جوانی چڑھدیاں اس نے اپنی اکھاں نو بچا لیا گناہاں تو اس نے اپنی عزت نو محفوظ کر لیا گناہاں تو در در تے منہ مارن تو بچ گیا ہر پاسے گلیاں کوچیاں دے اندر کھلو کے لوگاں دیاں دھیاں بھیناں نو اشارے کرن تو بچ گیا انہاں دیاں کھریاں تے جتیاں ویکھن تو بچ گیا کیوں جو اس نے نکاح کیتا جوانی دے اندر اس نکاح دی برکت نال اللہ دے وجود نو بچا لینے گناہاں تو اس واسطے نکاح دی اہمیت یہ ہے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود آپ ترغیب دیتی اور خود خطاب کر کے نوجوانوں نو آکھیا کہ اپنی جوانی دا خیال کرو ہاں اگر کسے وجہ نال وَإِن لَّمْ يَسْتَطِعْ اگر تہاڈی طاقت کوئی نہیں اسباب کوئی نہیں تیرے کول شادی کرن دے نکاح کرن دے کسے وجہ نال تاخیر ہو گئی ہے پھر اللہ دے پاک پیغمبر فرماندے وات وی تیرے تے پابندی ہے خیال کریں اپنی آنکھ دا خیال کریں اپنے ہاتھ دا خیال کریں اپنے وجود دا متا سمجھے میں جوان ہو گیا تے شادی اجے میں کوئی نہیں کیتی جتھے مرضی آوے لگا ونجا جو مرضی آوے کر لوانا نا اللہ دے پاک پیغمبر فرماندے وَإِن
لم يستطع فعليه بالصوم۔ او نوجوانا گناہاں تو بچن واسطے دو طریقے نہیں، یا وقت دے اتے نکاح کر لے، اگر نکاح کرن دے اسباب نہیں تا اس ویلے تو نہیں روزے رکھے کر۔ جنا بندہ روزے دار ہوندا ہے او بندہ اپنے وجود دی پوری حفاظت کردا ہے، روزے دی وجہ تو حلال چیزاں بھی نہیں کھاندا، روزے دی وجہ نال حلال چیزاں بھی نہیں پیندا، روزے دی وجہ نال اپنی منکوہ حلال بیوی دے نیڑے ہی نہیں ویندا، آدھا یار میں روزہ رکھے ہوئے۔ آواز تھوڑی زیادہ کرو ماسٹر، آواز توجہ ہے بھائی، جاگ دے پے ہو سارے حضرات؟ کرسی تے بہ کے سبحان اللہ آکھنا ناجائز کوئی نہیں، کسے مفتی جے تک فتوہ کوئی نہیں دیتا۔ کرسی تے بندہ بیٹھا ہوئے تو سبحان اللہ آکھ سکدا ہے، جڑے جائز سمجھ دے او تا آکھو نا، سارے رل کے آکھو اللہ۔ گل سمجھ آندی پئی ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا روزہ رکھیا کر، یہ روزہ رکھ کے بندہ اللہ دی گل مندا ہے، حلال چیزاں بھی نہیں استعمال کردا، حلال بیوی دے قریب ہی نہ جان واسطے تیار نہیں ہوندا، اس روزے دی پابندی دی وجہ نال جدا روزہ رکھ کے بندہ اللہ دے حکم نال حلال چیزاں نو چند گھنٹیاں واسطے تر کر دیندا تے نیڑے نہیں ویندا، تے وال جداں روزہ رکھی کھلاویں انہاں چیزاں دے قریب کیویں جا سکدا ہے جڑیاں ہمیشہ حرام ہیں، ابدی طور تے اللہ حرام کیتیاں نے۔ کسے دی دھی بہن نو تکنا کسے موقع تے جائز کوئی نہیں، کسے دی دھی بہن نو چھیڑ خانی کرنی کسے موقع تے جائز نہیں، کسے نو واٹس ایپ تے گپاں لاونیاں تے میسج کرنا اے جائز کوئی نہیں، کسے دا چہرہ نجھان جا کے ویکھنا اے جائز کسے دور تے زمانے وچ کوئی نہیں۔ اس وقت اللہ دے پاک پیغمبر فرمایا اگر پاک تے صاف رہنا چاہندے ہو تیرا موبائل بھی پاک ہوئے، تیرا موبائل بھی، ہاں گل تے تاں پتہ لگ دی ہے جے بندے دا موبائل کھول کے سارا ویکھو تے پتہ لگ ویسی کتنا متقی ہے بندہ، کتنا مسلمان ہے بندہ، کتنی اس دے اندر تقوی ہے، کتنا اس سے حیا ہے، کتنا اس سے اللہ رسول نال وفا ہے۔ اے تے تاں پتہ لگدا ہے کہ ادھی رات لے بندہ کمبل پا کے تے جدو موبائل تکدا پیا ہوئے اس لے بندہ اپنے اللہ نال گل کرے کہ اللہ میرا ایمان کیا ہے، ول جدہ چھپ کے ساری دنیا کو لوں سارے جہان دے ننگے ناچ تے گند پیا ویکھدا ہوئے اس لے تیرا ایمان کتھے چلیا گیا، اس لے تیرا دین تے حیا کتے چلیا گیا۔ اپنے دین تے ایمان تے حیا نو محفوظ کرنا چاہتا ہے، اللہ دے پیغمبر فرمایا یا نکاح کر لے تے یا روزے رکھن تے زور دے۔ اللہ دے پاک پیغمبر دا منشا ہا کہ کسے طریقے نال میرا امتی گناہ تو بچ ونجے، اس واسطے ایک پاسے نکاح ہے تے ایک پاسے گناہ ہے۔ گناہ اس لئے بندہ ون کے کردہ جدو نکاح تو محروم ہوئے تے جدہ نکاح والی سنت تو فائدہ اٹھا رہے ہوئے، نکاح والا طریقہ استعمال کر رہے ہوئے، ول او بندہ ایہو جے گناہ والے پاسے او دا ہاتھ پیر نہیں ویندا، او دے خیال تے تصورات ہمیشہ پاک تے صاف ہوندن۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر فرمایا او لوگو ایوہ الناس، او کائنات والیوں، میں محمد الرسول اللہ تو انہوں اس گل دی تعلیم دے رہے ہیں تے ترغیب دے رہے ہیں کہ نکاح کیتا کرو، چونکہ النکاح من سنتی وفی روایت فمن رغب عن سنتی فلیس منی، اے نکاح میری
سنت عصمت سنت عمل کرنا ہے ول اللہ دے پاک پیغمبر فرماندے جڑا بندہ نکاح کر رہا ہوندا ہے او 4 وجہ نال شادی کردا ہے 4 وجہ نال 4 ترغیبات نال 4 ترجیحات نال او بندہ اس نکاح والے پاسے راغب ہوندا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جداں وی کوئی مرد نکاح کردا ہے او دے نکاح کرن دا منشا ہوندا لے مالھا والے حسبھا والے جمالھا والے دینھا فاظفر بذات الدین او کما قال النبی الامین صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نے فرمایا بندہ جنے والے نکاح کر رہے ہوندا ہے کسی جگہ تے رشتہ کر رہے ہوندا ہے یا او دے ذہن دے اندر ہوندا ہے والے مالھا اس لڑکی نال شادی کیتی دا پیو بڑا امیر ہے اے دے حصے دے اندر بہت کچھ مال آونا ہے اے دے حصے وچ اتنی جائیداد نو ابے دے طرفوں ملنی ہے اے پتہ کوئی نہیں کہ ابے نے سارا کچھ پتراں دے نام چڑھا چھوڑے ہیں اس گل دا تو پتہ ہی کوئی نہیں چونکہ رواج بنے ہوئے ہیں باپ اپنی زندگی وچ سب کچھ بیٹیاں نو دے دیندا ہے بیٹی نو محروم کر دیندا ہے اگر بیٹی نو باپ نہ دیوے تے باپ فوت ہو ونجے اگے بھائیاں دا اقتدار آ ونجے ول بیٹیاں جوان ہو گئیاں بہناں جوان ہو گئیاں ہن بھائی نے شادی کرنی ہے اس شادی دے اندر انہوں بڑا سامان لے کے دیسی اللہ تو اللہ جہیز دا سامان لے دیسی صرف جہیز بھی نہیں پورا جہاز بنا کے دے دیسی تے ول او دا منشا کے اسی کہ میں اپنی بہن نو اتنا مال پہ دیندا انہوں اکسی ہمشیرہ خیال کری میں تیرا بھائی ہاں میں تیری بڑی خدمت کیتی ہے تیرے حصے وچ اتنے کلے زمین آدھی پہ تو کے کرنی زمین نو او میرے نام لا دے بھائیاں نے اپنے نام لوا لئیے یا باپ نے اپنی زندگی میں سب کچھ پترانوں دے دیتا ہے مگر اے نکاح کرن والا لالچ کردہ پہ ہے کہ اے دا مال بناونا انہوں وراثت بنی ملنی ہے اس وقت میں دینال شادی کر لواں نبی علیہ السلام فرمانے حضرت انس بن مالک روایت کر رہے ہیں حضرت انس بن مالک فرمانے نبی کریم نے فرمایا جڑا کسے دے مال تے نظر رکھ کے نکاح کرے کسے دی دولت تے دنیا تے نظر رکھ کے نکاح کر رہے ہوئے اللہ پاک ایو جیاں کوئی وبال لے آونا ہے ایو جی مصیبت لے آونی ہے کہ مال سارا برباد ہو ونجنا ہے مال سارا ختم ہو ونجنا ہے ایک ایک پائی دا محتاج کر دیونا ہے ایک ایک ٹکے پیسے دا محتاج اللہ بنا دیونا ہے مال ختم ہو گیا تے غربت نے آ کے ڈیر لا دیونا والے حسب اللہ دے پاک پیغمبر فرماندے یا بندہ نکاح کر رہے ہوندا یار اے دا خاندان بڑا اچا ہے اے اچھی برادری دی لڑکی ہے اے دے نال میں رشتہ کرساں تے میں بھی نال اچا ہووے ساں میری شان تے قدر و قیمت اضافہ ونجنا نبی کریم فرماندے اگر اے اچے ہون دے ارادے نال نکاح کر رہے ہیں تا میں نو ایو جیاں ذلیل کر دے ساں کہ دی ذلت دا نظارہ ساری کائنات نے کرنا ہے ہمیں اچے خاندان نال ون کے پیاں شادیاں کرے پیاں نکاح تے رشتے کرے لیکن ایو جیاں پھیر لے آساں ایو جائے کم کر دے ساں کہ او دے حسب نسب تے او دے آلہ کمبے قبیلے دا ستیہ ناز کر دے ساں اے دے پلے عزت ککھوی نران دے ساں والے جمالِ اللہ دے پیغمبر فرمانے یا بندے دی ترجیح ہوندی ہے یار چلو حسب نسب تا کوئی نہیں مال دولت کوٹھی تا کوئی نہیں لڑکی بڑی حسین ہے بڑی سونی لڑکی ہے ایو جی تا پورے میاں والی وچ کوئی نہیں جڑا میں رشتہ لبے ہوئے جے دے نال میں نکاح کرنا چاہنا اگر او دے حسن تے مر کے نکاح کر دے نبی کریم فرمانے اللہ او دی صورت نو بد صورتی وچ بدلا دیندا ہے 4 دن دی چاندنی
پھر اندھیری رات ایو جہاں کوئی دکھ آندا ہے مصیبت آندی ہے او دے چہرے دی رنگت ہی اڑ ویندی ہے او دا جمال تے خوبصورتی بھی ختم ہو ویندی ہے اللہ دے پیغمبر فرماندے چوتھی وجہ ہوندی ہے والدین بندہ شادی کر رہے ہیں نکاح کر رہے ہیں آدھا یار مال بھی دے پلے کوئی نہیں ایدہ حسب تے اچھی قوم تے برادری بھی کوئی نہیں ایدے اندر خوبصورتی والا بھی کمال کوئی نہیں مال والا بھی کوئی نہیں جمال والا بھی کوئی نہیں کنبے تے حسب تے نسب والا بھی کوئی نہیں البتہ لے دین اے شریف عورتیں اے دیندار عورتیں نمازی عورتیں با اخلاق عورتیں شریف ذاتیے شریف ذاتیے ہے تا شریف عورت چار دیواری دے اندر رہن والی لڑکیے با پرد خاتونے بے حیاواں دی طرح پھر دی نہیں راندی گلیاں کوچیاں دے اندر نہیں گزار دی بازاراں تے چوکا چوراواں وچ اساں کوئی نہیں ویکھیا اے جدوں دی جمی ہے اسے ویڑے دے اندر پیراندی ہے اج تو نہیں کسے بندے دی دے اوتے نظر ہی نہیں پئی او دے دین نو ویکھ کے اللہ دے پیغمبر فرماندے فَالْفُرْ بِذَاتِ الدِّينِ نہ جمال والے پاسے خیال رکھی نہ دے حسب تے نسب والے پاسے خیال رکھی نہ دے مال تے دولت تے نظر رکھی او دے دین نو ویکھ کے کہ چلو عورت ہے تا توحید والی اللہ نو منن والی ہے اللہ دے رسول دا کلمہ پڑھن والی ہے نمازاں پڑھ دیے روزے رکھ دیے زکات دین دیے صدقہ خیرات کر دیے اے اللہ دے فرمان دے مطابق زندگی گزارن والی ہے لہذا دا مال ہے تے بھاویں کوئی نہیں حسن ہے تے بھاویں کوئی نہیں اچھی برادری ہے تے بھاویں کوئی نہیں دین دی وجہ نال نبی کریم فرماندے جے تو اس لڑکی دے رشتے دا انتخاب کیتا اللہ تیرے نکاح وچ ساریاں برکتاں پا دے سی تینو عزت بھی مل سی تینو شان بھی مل سی تینو رزق تے مال تے دولت دے بھی ڈھیر لا دے سا ایو جیاں برکتاں دے سا کہ تو سنبھال ہی نہ سکے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے تا فرمایا تزوج الولود الودود او لوگو ایو جائے خاندان دے اندر شادیاں کیتیاں کرو جس خاندان دے اندر عورتاں بچے زیادہ دیون والی ہوں فَإِنِّي أُبَاهِي بِكُمْ يَوْمَ الْقِيَامَةِ میں قیامت والے دن ایو جے لوگاں دے اُتے فخر کرساں جنہ میری امت دے اندر اضافہ کیتا میری امت دی نفری نو بڑھا دیتا اس وقت نبی کریم فرماندے دن قیامت دے 120 صف بڑھنی ہے تمام کنات دے نبیاں دی امتاں کٹھیاں حسن 120 صف بڑھنی ہے 80 صف کلے میں محمد دی امت دی ہوڑی ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے سب تو پہلا مرحلہ دسیا کہ او بندہ جدو جوانی دی دہلیز تے قدم رکھیں سب تو پہلا کام کر نکاح کر والا اللہ پاک نے بھی یہ ترغیب دیتی لیکن اللہ فرماتا ہے نکاح ضرور کرو لیکن خیال کرنا غلط جگہ تے نکاح نہیں کرنا وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ کسی مشرکہ عورت نال نکاح نہیں کرنا کسی مشرک عورت نال نکاح نہیں کرنا اس نال نکاح کر لویں جیڑی او دے مقابلے دے اندر لونڈی ہوئے
جڑی او دے مقابلے دے اندر کالی ہووے جڑی اس مشرکہ عورت دے مقابلے دے اندر غریب ہووے جھاڑو مار کے محنت مزدوریاں کر کے روٹی کھاون والی ہووے لیکن بے حیا نہ ہووے لیکن حیا تے شرم دے اندر موجود ہووے ایو جی عورت نال تا شادی کر لویں او اس مشرکہ عورت کو بہتر ہونی ہے اللہ پاک مرداں نو پہلے حکم دیندا والا تنکح المشرکات حتی یؤمننا ولا امۃ مؤمنۃ خیر من مشرکۃ ولو اعجبتکم اللہ فرماندا ہے اے دے مقابلے دے اندر مال والی عورت ہوئے جمال والی ہوئے حسب تے کمال والی ہوئے لیکن او دا دین نہ ہوئے اللہ نال شرک کرن والی عورت ہوئے اللہ دی عبادت کرن والی نہ ہوئے کدے قبراں تے ٹر ونجے کدے درباراں تے ٹر ونجے اپنا گھر چھوڑ دے وے نبی کریم فرماندے جیڑی عورت چار دیواری چھوڑ کے باہر نکل ویندی ہے او دے پیچھے شیطان لگ ویندے حتیٰ کہ جے تنی شیطان او دی عزت نو تار تار تے پود پود نہ کر دے وے جے تنی اس عورت نو بدنام نہ کر دے وے شیطان او دا پیچھا نہیں چھڑیندا اس وقت اللہ کریم نے ان عورتاں دیاں بڑیاں تعریفاں کیتیاں جڑیاں چار دیواری وچ بند راندیاں نے اللہ کریم فرماندا میرا پاک پیغمبر محمد رسول اللہ اے جڑیاں تیریاں بیویاں تیرے نکاح وچ آ گئیاں نی انہاں بیویاں نو تعلیم دتی رکھ وذکرن ما یتلا فی بیوتکن من آیات اللہ والحکمہ اے میرا پیغمبر اپنی بیویاں نو آکھ اگے پیچھے دے خیال چھوڑ دے وہ اسے چار دیواری دے اندر اس کلام تے قرآن دی تلاوت جاری رکھو جڑا قرآن تواڈے بستریاں تے اتردا رہندا ہے تواڈے ویڑے وچ اتردا رہندا ہے تواڈے گھر وچ نازل ہوندا رہندا ہے میں محمد دی وجہ نال اسے قرآن دیاں تلاوتاں کرو اللہ تواڈیاں دنیا دیاں ساریاں ضرورتاں گھر وچ پوریاں کر دے سی اللہ اکبر اس واسطے اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے صاف لفظاں دے اندر ترغیب دیتی ہے اور اس گل نو ترجیح دیتی ہے کہ خیال کر پھر جڑے ویلے نکاح تے بندہ آمادہ ہو گیا نکاح اس کر لیا ول اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جدہ حضرت فاطمہ نو رخصت کیتا ہا حضرت علی نو آکھے ہا خیال کری میری بیٹی ہے میری بیٹی ہے میرا جگر ہے میں جگر کٹ کے علی تیرے حوالے کردہ پیاں خیال کری میری فاطمہ دا دل نہ دکھاویں خیال کری میری فاطمہ نال زیادتی نہ کریں وال فاطمہ نو الگ کر کے آکھن لگن فاطمہ علی میرا چچا زاد بھائی ہے علی میرے اکھاں دی ٹھنڈا کے علی میرا محبوب تے دوست ہے علی میرا ساتھی ہے علی میرا صحابی ہے علی میرا یار ہے وفادار ہے علی دی خدمت کریں علی دا دل نہ دکھاویں عورت نو اپنی جگہ تے دسیا مرد نو اپنی جگہ تے دسیا بیٹی نو اپنی جگہ سمجھایا داماد نو اپنی جگہ سمجھایا کیا مطلب کہ تساں دو جڑے اللہ دے قانون دے مطابق رشتے دے سانچے وچ ڈھل دے پائے ہو تے جڑ دے پائے ہو تے اس نکاح دے اندر آن دے پائے ہو تو اس دے حقوق دا خیال کریں تے اے اس دے حقوق دا خیال کرے بیوی خامند دا حق نہ مارے تے خامند اپنی عام طور تے اے ہوندا ہے کہ والدین آدن ساڈی اولاد ساڈی فرما بردار کوئی نہیں تے اولاد آدھی ہے ساڈا پیو ماں چنگا
کوئی نہیں رفڑ اسے وجہ تو ہوندا ہے کہ والدین چاہندن کہ اولاد ساڈا حق ادا کرے مگر او گھٹ والدین جڑے اپنی اولاد دا حق ادا کرن دا بھی فکر رکھ دین کہ ساڈے بیٹے دا جڑا حق ہے شریعت نے جڑا مقرر کیتا ہے میں او بھی ادا کرنا ہے او حقوق پورے بندہ ادا کرے تا ول جانے بین تو جدوں حقوق دا لحاظ تے خیال چلدا ہے ول بندہ فتنے تے فساد تو بچ ویندا ہے اس واسطے بیوی اپنے خاوند دا خیال کرے خاوند اپنی بیوی دا خیال کرے جدا جانے بین تو خیال کیتا گیا ول ایک گھر امن دا گہوارہ بندا ہے اس گھر وچ فتنہ نہیں ہوندا شر نہیں ہوندا فساد نہیں ہوندا شر فساد دی جڑ اس دن بندی ہے جس دن بیوی خاوند دے خلاف ہو جاوے یا خاوند بیوی دا حق مار دے وے اتھے جا کے معاملہ خراب ہوندا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جانے بین تو دوہاں نو دسیا کہ تیرا کیا مقام ہے ول او دا دسیا ایدہ کے مقام ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا لوگو ان الدنیا کلها متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ لوگو اے دنیا اللہ نے اسباب دی دنیا بنائیے اس سامان دی دنیا بنائیے اس دنیا دے جہان دے اندر تیرے واسطے کئی چیزاں بنائیں تیری سہولت واسطے بنائیں تیری ضرورت واسطے بنائیں انہاں چیزاں وچوں جڑیاں چیزاں بھی اللہ تیری استعمال تے ضرورت واسطے بنائیں ان تا ساریاں چیزاں بہتر مگر نبی کریم فرماندن خیر متاع الدنیا المرأة الصالحہ سب تو بہترین متاع سب تو بہترین دولت تے جمع پونجی سب تو بہترین تے حسین سامان جڑا تیرے گھر دے اندر آونا ہے المرأة الصالحہ او عورت لے آویں جڑی اللہ دی فرما بردار ہوئے جڑی دین نو جانن والی ہوئے قرآن تے ایمان رکھن والی ہوئی جنہوں اتنا تک پتا ہوئے کہ میرے خاوند دا کیا حق ہے اس گھر دے اندر میں کیا کم کرنا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آؤ میں تنوں نیک بیوی دیاں نشانیاں دساں آؤ میں نیک عورت دیاں نشانیاں دساں اللہ دے پاک پیغمبر نے فرمایا او جڑی نیک عورت ہونی ہے او جڑی اچھی خاوند دی فرما بردار ہونی ہے او دے اندر ایک کمال ہونا ہے وَإِذَا أَمَرَهَا بَالُهَا أَطَاعَتْ وَإِذَا نَظَرَتْ إِلَيْهَا سَرَّتْ وَإِذَا غَابَ عَنْهَا حافظت اس نیک عورت دیاں نشانیاں تے علامتاں دسیاں کہ خاوند جداں اشارہ کرے تے کوئی حکم دے وے او بیوی اس خاوند دے حکم دی اطاعت کرے ول جڑے ویلے خاوند او دے والے پاسے نظر اٹھاوے او دے چہرے نو پیار تے محبت نال ویکھے وَإِذَا نَظَرَ إِلَيْهَا جداں بھی او دے چہرے دے راں کے ویکھدا ہے گھر وچ داخل ہوندا ہے اپنی بیوی دا چہرہ ویکھدا ہے تے جداں چہرہ ویکھے بیوی اپنے خاوند نو خوش کر دے وے انج نہ ہوے کہ او آوے تے اگے 12 وجے پئے ہون معاشرہ ہے نا ساڈا او آوے تے اگے پہلے جناب پٹیاں بدھیاں پئیاں ہوئن او گھر وچ داخل ہوئے تے اگے ہانڈیاں مودھیاں ہویاں پئیاں ہوئن او گھر وچ داخل ہوئے تے پہلے دروازے چ انتظار کتھے رہ گیا تینوں گھر دا پتہ ہی کوئی نہیں تینوں اولاد دا پتہ ہی کوئی نہیں تو باہر دے کم وچ رہندا ہے تو انج کردا ہے تے انج کردا ہے انج آ کے پے ونجے خاوند نو کہ اونوں ہوش ہی نہ رہے میں کیڑی جگہ تے آ گیا میں گھر وچ آ گیا کہ دارالحرب وچ آ گیا
اے کوئی جنگ خانہ جتھے میں داخل ہویا اس بیوی نے اسے پیر ہی نہ لگن دے وے نا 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 خاون دے آون تو پہلے منہ بھی دھوے خاون دے آون تو پہلے جسم بھی اپنا اجلا تے اجلا تے کجلا تے طیب تے اطیب کر کے کھلوتی ہوئے حتیٰ کہ کنگھی کر لوے تیل لا لوے گھر چ نسوار تے بیڑا تے جدو بازار چ ونجنا ہوئے اس لئے سونے کپڑے پاونے گھر وچ ایو جے کپڑے کہ دوروں بندہ خاوند یا دروازہ ٹپے تے سمجھے کوئی گھر کتا مویا پہ ہے اتنی گندی بدبو نسوار دی بدبو بیڑے دی بدبو حکے دی بدبو شکل ویکھڑتے دل نہ کرے او سمجھے جو میں کسے ڈینڈ نال نکاح کر بیٹھا نانا ایج نہیں ہونا چاہیے اللہ دے پیغمبر فرمایا فرما بردار بیوی او ہے وَإِذَا نَظَرَ إِلَيْهَا سَرَّتْ جن ویلے خامد ویکھے او دا دل باغو بہار ہوئے باروں آوے تے پریشان ہوئے دنیاوی کمہ دی وجہ نال کرو بارچ گھاٹا آ گئے ہیں چوک چورائیں چ لڑائی ہو گئی ہیں باروں تا پریشان آئے ہیں جدہ چار دیواری دے اندر داخل ہوئے ہیں اپنی بیوی دا چہرہ ویکھے انہوں جنت دی حوری بھول ونجے کہ نور تا گھر ویچے حور تا میرے گھر دے اندر اپنے خامد نو خوش کر دے ونا لی بیوی نبی کریم فرما دے نے نیکوکار بیوی ہے اے فرما بردار بیوی ہے وَإِذَا غَابَ عَنْهَا حَافِظَ جن ویلے خاوندو دا غائب ہو ونجے گھر دے وچوں جن ویلے خاوندو دا گھر دے اندر موجود نہ ہوئے او دی خیر موجودگی دے اندر او دی خیر موجودگی دے اندر عدم موجودگی دے اندر او کے کر دیئے حافظت او اپنی چار دیواری دی بھی عزت محفوظ رکھ دیئے اپنی عزت بھی محفوظ رکھ دیئے کسے نو چھانکن دی اجازت کوئی نہیں کسے غیر مرد نو ویکھ دی کوئی نہیں کوئی غیر مرد اس حویلی در پھٹیاں نہیں ویکھ سکتا اتنی پہرہ دیتا ہوئے ہیں اتنی جری بنی ہوئی ہے کہ او پتہ کہ اس عورت دے دروازے دے قریب گیا تا خیر کوئی نہیں اے تا بڑی تکنی عورت ہے اے تا بادشاہ بڑی سخت عورت ہے حتیٰ کہ اللہ فرماندہ ہے اگر کوئی غیر موجودگی دے اندر مرد بار آونیے دروازہ کھٹکاوے چا تے تیرے خاوندہ پوچھے انہوں جدہ جواب دے میں جواب بھی کڑا کے اللہ دے میں جواب بھی ہاں کڑا کے اللہ جواب دے میں کہ سن دیں اگلا راج ونجے ایو جا مٹھا جواب نہ دے میں کہ وہ آکے بیٹھا کھول میں تا چاہ پیونی ہے میں تا تیرے خاوندہ بڑا دوست ہاں تا بڑا قریبی ہاں اے حویلی اچ میں آ سکدا چاہ بھی پی سکدا تھوڑی دیرو دی انتظار ہی کر سکدا نا قرآن پاک نے منع کر دیتا ہے کہ ای ہو جیں گال بھی نہ کری جے دی وجہ نال اس بندے دے دل وچ کوئی تماتے لالچ پیدا ہوئے کہ یار اے عورت دو نمبر ہو سکتا ہے تھوڑی دیر تو بعد معاملہ ٹھیک ہو ونجے نا اپنے ایمان تے اپنی جان دی حفاظت کریں اس چار دیواری دی خاوند دی غیر موجودگی حفاظت کر اللہ دے پیغمبر فرمانے ایا بیوی ہے جڑی تمام دنیا دیا چیزاں کو لو بہترین جمع پہنچی ہے وال اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بیوی جڑی شریعت دے مطابق تیرے نکاح دے اندر آئیے تینو ساپنا خاون تسلیم کیتا ہے اس گھر نو ساپنا گھر بنایا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمانے اس بیوی دا کیا کمال ہوندہ ہے جڑی بیوی انہ چیزاں تے عمل کر رہی ہوئے انہ نیکیاں نال سرشار ہوئے انہ نیکیاں دے اندر رات دن رتھی تے رچی ہوئی ہوئے کہ انہاں تو پار نہ جاویں اللہ دے پاک پیغمبر فرمان دے جنے ملی عورت تیرے گھر دے اندر آونی اس عورت دے اندر کمال ہوئے کہ 5 ٹائم دی جڑی نماز اللہ فرض کیتی ہے او نماز ادا کر دی پئی ہوئے اپنی عزت 4 دیواری دی حفاظت کر دی پئی ہوئے او جناب اپنے خاون دی اطاعت تے اتباع پی کریں دی ہوئے جنے ملے رمضان دے روزے آونی اس لئے ٹال مٹول
قبول نہ کر رہی ہوئے، رمضان دے روزے بھی پورے رکھے، نمازاں بھی پوریاں پڑھے، عزت چار دیواری دی حفاظت بھی کر رہی ہوئے، اپنے خاوند نو بھی راضی تے خوش کیتا ہوئے، اللہ دے پاک پیغمبر فرماندے فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ، ایو جئی عورت جنے ویلے دن قیامت دے اللہ دے دربار چانسی، اس لئے اللہ دے طرفوں حکم ہو مننے کہ اے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیو، تے اس عورت نوان کے میرا پیغام دیو، او مائی تو دنیا دے اندر ایک کام کر کے آئی ہے، نہ تو نماز چھوڑی نہ تو روزہ چھوڑی، نہ اپنے خاوند دی عزت دے اتے داغ لگن دیتا ہے، نہ اپنے خاوند دی نافرمانی کیتی ہے، جدائے 4 کام تو اللہ دی مرضی نال کر کے آئی ہے، آج اللہ پاک تینوں پیادا ہے فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ، جڑے جنت دے دروازے چو دل کری گزر ون۔ ہاں نکاح دا مطلب ہی ہوندہ ہے گناہ تو بچ وجنا، نکاح کی تیس خاوند دی نافرمانی تو بچیے، نافرمانی کرے تا گناہ وے، او دی 4 دیواری تے عزت حفاظت نہ کرے تا گناہ وے، او دی اطاعت نہ کرے تا گناہ وے، یہ رمضان دے روزے نہ رکھے تا گناہ وے، لیکن ان نکاح کر کے سارے گناہاں تو بچ گئی ہے تے ساریاں نیکیاں کر رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اس عورت واسطے اللہ پاک نے جنت دے 8 دروازے کھول دیتن کہ جڑے دروازے وچوں مرضی ہے گزر ون۔ اللہ اکبر۔ جدہ عورت دا مقام بیان کیتا اللہ پاک نے مرد نو دس دیتا کہ اے جڑی کمزور عورت ہے، اے دا شان اتنا ہے، اے دا مقام اتنا ہے، اس مقام تے شان نو ویگ کے جیویں تیرا حق مقرر کیتا ہے، انہیں اے صنف و نازک دا حق بھی مقرر کیتا ہے، اس دا بھی خیال کرنا تیرے واسطے ضروری ہے اور تیرا خیال کرنا اس تے ضروری ہے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے آخری حج دے موقع تے جدہ خطبہ دیتا ہا، اس خطبے دے اندر اللہ دے پیغمبر نے مردہ نو خاص طور تے خطاب کیتا ہا، عورتاں دے بارے تے فرمایا یا ایوہ الناس اتقوا اللہ فی النساء، او لوگوں خیال کرنا، ڈر ڈر کے رانا عورت دے معاملے دے اندر، اپنی بیوی منکوہ دے معاملے دے اندر ڈر کے رانا ہے تے خیال کر کے رانا ہے۔ اتقوا اللہ فی النساء انکم اخذتموہن بِأَمَانِ اللَّهِ، عورتانو تساں ہکے کلمے نال اللہ دی امان دے کے اپنے قبضے وچ کر لے ہیں، ہک کوئی کلمہ بولے ہیں، اس آنکھیں قبول ہے تو آنکھیں قبول ہے، اسے قبول کرن دے اندر ساری زندگی تیرے ماتات ہو گئی، گھر تیرا سنبھالے، بچے تیرے سنبھالے، نظام تیرا سنبھالے، روٹیاں تیریاں پکاویں، کپڑے تیرے دھو کے دیوے، وہ گھر تیرا نظام چلا رہی ہوئے، عزت بھی تیری کرے، احترام بھی تیرا کرے، قدر تے شان بھی تیرا دل دے اندر رکھ دی پئی ہوئے۔ اللہ دے پاک پیغمبر فرمان خیال کرنا تساں انہاں نو اللہ دی امان دے کے اپنے قبضے دے اندر تساں کر لیا، اور تساں ہک کلمے دے بدلے دے اندر انہاں نو اپنے کنٹرول وچ کر لیا، لہذا خیال کرنا انہاں دا حق نہیں مارنا۔ اللہ دے پاک پیغمبر نے تا فرمایا لوگو خیرکم
خیرکم لأہلہ وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي تواڈے وچوں بہترین بندہ، زرین ترین بندہ، حسین ترین بندہ اللہ دیاں نظراں وچ اوے جیڑا اپنی بیوی دے حق وچ سونا ہوئے، خیر دا معاملہ کرے، اچھائی دا معاملہ کرے، بیوی نال بھلائیاں کرن والا، او دے تے ظلم نہ کرن والا ہوئے، او دے تے ہاتھ نہ اٹھاون والا ہوئے، زیادتی نہ کرن والا ہوئے، رات دن سوٹا تے ڈنڈا چاہ کے سر تے نہ کھلوتا ہوئے، انہوں بڑے طریقے نال چونکہ نبی کریم فرماندن عورت ڈنگی پسلی وچوں پیدا ہوئی ہے، کھپی پسلی وچوں پیدا ہوئی ہے، لہذا انہوں سدھا کرن دی کوشش نہ کریں، اے دے نال نظام گزارے دا نال چلاویں، جے بالکل تو آکے سٹیٹ ہو ونجے انہیں سدھی تیر ہو ونجے تاوال اے پسلی ترٹتا ونجنی ہے، تیرے کلو سدھی نہیں ہونی، اس وقت طریقے نال چلنائی، انداز نال چلنائی، شریعت دے قانون دے سانچے ڈھانچے وچ ڈھل کے چلنائی تاکہ نظام زندگی دا پہیاں بھی چلدا رہے۔ اس گڈی دے دو پہین، ایک پہیے دا نا خاواں دے، ایک پہیے دا نا بیوی ہے، جے ایک پہیا گڈی دا ٹائر خراب ہو ونجے تا گڈی چل دی، کروڑاں دی گڈی روڈ تے کھڑی ہے، ارباں دی گڈی روڈ تے کھڑی ہے، چل نہیں سکتی، چل سی تاں جے دو پہیے او دے برابر لگے ہوئے تے برابر ٹھیک تے صدر صحیح سم دے اتے چلے ہوئے تاں تیری گڈی جی میں دنیا دے روڈ تے چل دیئے، ایویں تیری گڈی گھر دی بھی تاں چل دیئے کہ خامد بیوی دا خیال کرے، بیوی اپنے خامد دا خیال کرے۔ تا نبی کریم نے فرمایا ان اکمل المومنین ایمانا احسنهم خلقا والطفهم بأہلہ۔ او لوگو توڑے مومنت ایمانداراں وچوں او کامل ایماندار بندہ ہے، او مکمل ایماندار بندہ ہے۔ کیڑا بندہ؟ نبی کریم نے فرمایا احسنهم خلقا، جیدا اخلاق ساریاں تو چنگا، جس دا اخلاق ہاں اخلاق دے دائرے وچ گفتگو کرے، بیوی نال کرے، بچیاں نال کرے، بازار وچ کرے، معاشرے وچ کرے، تا اخلاق والے بندے دی ہر جگہ تے عزت ہوندی ہے۔ وَأَلْتَفُهُمْ بِأَهْلِهِ، اپنے گھر دے معاملے دے اندر نرم گوشہ رکھے۔ توجہ ہے؟ جاگ دے پہو؟ ہاں جدوں گھر وچ آوے وردی دفتر اچار کے آوے، اتھے جرنل بن کے نہ آوے، اتھے میجر بن کے نہ آوے، اتھے چیف آف آرمی سٹاف بن کے نہ آوے، گھر وچ آوے تا بیوی دا خامد بن کے آوے، اپنے بچیاں دا باپ بن کے آوے۔ جدوں اس لہجے نال آسی او گھر ہر لحاظ نال امن تے سکون دا گہوارہ بنسی۔ اس واسطے ہر لحاظ نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے نکاح دی ترغیب دے کے فرمایا کہ اے جڑا نکاح ہے اس نکاح کرن نال بندے نو حیا نصیب ہوندا ہے، نکاح کرن نال بندہ گناہ تو بچدا ہے، اور اے نکاح کرن دے اندر اے سارے معاملات طے کرن دے اندر اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے جڑا طریقہ ہے بڑا قدیم تو چلے آ رہا ہے۔ اربعن سنن من المرسلین، چار چیزاں تمام انبیاء دے دور وچ مشترکہ رہی ہیں، ہر پیغمبر دے دور وچ چار شعبے چلدے رہے گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا پہلی چیز کیڑی؟ النکاح، اے نکاح تمام انبیاء دے دور وچ رائج رہا۔ پھر اللہ دے پیغمبر نے فرمایا الحیاء، اکھ وچ حیا،
دل وچ حیا زبان نال بولے تا حیا کنا نال سنے تا حیا بے حیائی دیاں گلاں سندا نہیں بے حیائی والیاں گلاں کریندا نہیں بے حیائی والے ناچ ویدا نہیں بے حیائی والی چیزاں نو پکڑدا نہیں بے حیائی دے اڈے تے انہاں پیراں نال چل کے ویندا نہیں الحیا او دے اندر حیا موجود ہونے تے اے حیا دا شعبہ بھی تمام انبیاء دے دور وچ چلدا ہے پھر فرمایا وَتَعَطُّرْ اے جڑا خوشبو لاونے اے خوشبو دا معاملہ بھی تمام نبیاں دے دور وچ پسندیدہ رہے تے وَسِوَاک اے جڑا مسواک کر دیو وضو دے نال اپنے منہ دی بدبو زائل کر دیو اپنے دنداں تے منہ نو صاف کر دیو اے بھی تمام نبیوں دی سنت نکاح کرنا تمام نبیوں دی سنت خوشبو لاونا تمام نبیوں دی سنت مسواک کرنا تمام نبیوں دی سنت جدا بندہ سنت محمد کریم تے عمل کر دے ولو دا نتیجہ نکل دے کہ بندہ کر دے نکاح او بچ دے ہر گناہ تو او بچ دے ہر بے حیا تو او بچ دے ہر غلاظت تو او بچ دے ہر نجاست تو او بچ دے ہر گندگی تو تا اللہ دے پیغمبر فرمائے من اراد ان یلقا طاہرا مطہرا فلیتزوج الغرائر پاک دامنا عورت نال نکاح کر لیں ول جدہ دن قیامت دے تو اللہ دی عدالت چاسے اس ویلے تیرا دامن بھی پاک ہونے تیرا وجود بھی پاک ہونے تے جڑے ویلے بندہ اتھے پاک ون کے اللہ دے دربارے چاندے ہوندے انہاں پاک لوگاں دا اللہ نے جنت ٹھکانہ بنائے اللہ فرماتا وال پاک لوگاں واسطے اعلان ہونا سلام علیکم طبتم فادخلوها خالدین ایو جے لوگاں نو مبارکاں دیو ایو جے لوگاں نو میرے سلام دیو تے انہاں نو کو چلو چلو بہشت برین جن گے ونجو چونکہ جن دا وجود گناہاں تو پاکے او دا ٹھکانہ اللہ جنت بنا دیتا ہے تے جڑا میات ربہ مجرمن فإن لہو جہنم جڑا گناہ کدے نہیں چھوڑ دا انہوں گناہاں دی لت پئی ہوئی ہے گناہاں دی چس پئی ہوئی ہے گناہاں دی لذت پئی ہوئی ہے جے توڑی کسے دی تھی بہن نو نہ چھیڑے انہوں رات نو نیندر نہیں آندی جے توڑی کسے دی مرغیاں چوری کر کے نام انہوں چین کو نہیں آندا جے توڑی چوک تے بازار دے اندر کسے نو گال نہ دے وے بیشتی نہ کرے او دی رات چین نال نہیں گزر دی اکھا نال گناہ کر دے سکون محسوس کر دے کنہ نال گناہ کر دے چس چاندہ یا دے نور جہاں سننی ہے ملکہ ترنم دے گانے نہ سنا انڈیا دے پیغام گانے نہ سنا تا میں نو چین نہیں آندا اللہ دے پاک پیغمبر فرمان دے انہ کنہ نال جدا بندہ انہ چیزاں نو سن دے تے چس چاندہ ہے اس لے جہنم دی سیسا پلائی نال اے دے کنہ نو بند کیتا وننے تے بھر دیتا وننے اللہ فرمان دے میں تے نو کن دیتے ہیں اپنی گل سنن واسطے میں تے نو اکھ دیتی ہیں اپنا راہ وکھاون واسطے میں تینوں دل دیتا اپنا ایمان دل چ رکھن واسطے میں تینوں دماغ دیتا توحید تیری سرچ کرن واسطے میں تینوں وجود دیتا پیغمبر دی سنت عمل کرن واسطے مگر تو چس چاندہ رہے گناہاں دی اج نتیجہ پہ نکل ہے من یات ربہ مجرمان فإن لہو جہنم اللہ فرما دے جنا گناہاں دی چس چندیاں مر گیا اسے حال دے اندر تے اللہ دی عدالت چاہیا تے ناؤ دا مجرمہ دی لسٹ چ لکھے ہویا نتیجہ نکلنا ہے کہ اے دے وجود تے جدوں گناہ دی نجاست لگی اے پلیت ہو گیا گناہاں دی وجہ نال ہن گناہاں نو دھونا ہے تے جہنم دی اگ نال ون کے دھونا ہے اے جنت چ نہیں جا سکدا جے تونی دے وجود تو بے حیائی دی مائل تے کچیل اتار نہ دیتی ونی اللہ دے پیغمبر فرمان جے پاک تے صاف ہو کے اللہ دی عدالت چونجنا چاہتا ہے تو میں محمد دی حکا سنت نکاح والی زندہ کر لے
فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاع. اگر مرد بندا ہے جنا بندا ہے ول گناہ نہ کر، جگہ جگہ تے منہ نہ ماریا کر، جگہ جگہ تے جا کے اپنی عزت نو تباہ تے برباد نہ کر. آ تینوں میں اجازت دیندا، ایک کر، دو کر، ترے کر، چار کر لے. توجہ ہے؟ اللہ کتنے جی اجازت دیتی؟ بولو اللہ اکبر. چار دی اجازت اللہ اس واسطے دیتی جے تیری منشا پوری نہیں پی ہوندی، جے تیری دولت نہیں پی سنبھیندی، جے تیری جوانی کنٹرول وچ نہیں پی ہوندی، جے تو ایڈا وڈا جنا بندا ہے توال شادیاں کر کتنی. میں بڑے بڑے جنے ویکھن بار ترے کڈ کے آسن، لینڈ کروزر تو تلے گڈی انہاں کوئی نہیں رکھنی، نہ بڑا اچا ہو سی. اگر شادی کرنی پے گے تے مولوی صاحب میری بیوی نو پتہ نہ لگے، او دے نوٹس وچ گل نہیں ہونی چاہیے میں شادی کرن لگا. جنا بن کے دو شادی اگر کسے بنا تے کیتی اس پہلی بیوی نو کانو کان خبر نہیں ہون دیتی. جی جنا بندا ہاویں تا تیری پہلی بیوی نو تیری شادی دا علم ہونا چاہیے ہا، چونکہ تو شادی جڑی کیتی اے نکاح کیتا ہی گناہ نہیں کیتا. چھپ کے بندہ گناہ کردا ہے اور علل اعلان بندہ نکاح کردا ہے. مرد بندے نو اللہ چار دی اجازت دیتی ہے تو ڈردا پیا کہ دوئی کیتی تے پہلی دا کے بنسی تے گھر کنجے وڑساں تے او تے منہ متھے کیویں لگساں. اللہ فرماتا ہے جدا میں اجازت دیتی ہے تیری بیوی کون ہوندی ہے کہ تینوں آ کے منع کرے یا تیرے رستے کے اندر رکاوٹ بنے. البتہ اے ہے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاع. دو دو کر سکدا ہے، ترے ترے کر سکدا ہے، چار چار کر سکدا ہے، مگر اپنی خواہش نو پورا کرنا مقصد نہ ہوئے، اپنے نفس تے خواہش نو راضی کرنا مقصد نہ ہوئے، بلکہ عدل دے تقاضے بھی پورے کر، انصاف دے تقاضے بھی پورے کر. یہ بیوی دا حق مارے ہو تا دن قیامت دے تیرا پاسا ماریا وننا ہے. انہیں فالج زدہ جی میں بندہ پھردا پہ ہوندا ہے، ایک ہاتھ کم کر دے دعا نہیں کردا، ایک لتھ کم نہیں کریں دی، ایک پہ کریں دی. دن قیامت دے فالج پہ آونا ہے، ساری دنیا دوڑ دوڑ کے پیویں دی ہونی ہے، اے بندہ گھسیٹ کے پیاندہ آونا ہے. پتہ لگنا ہے سکینہ جرم کیتا ہے جناب دنیا تے وڈ وڈیرا بنن واسطے شادیاں کریندا، مگر ایک روندی راندی روٹی نو کپڑے نو ضرورتاں نو اے اگلے گھر ٹر ویندا ہے، اس نال چار دیانے گزارے والا اگلے گھر ٹر ویندا. اس نے تماشا بنایا نکاح تے شادی نو حق ادا نہیں کیتا. اج اللہ پاک دے عذاب تے گرفت لے آیا ہے. اللہ پاک فرماندے وا ان خفتم اللہ تعدلوا فواحدا. انجے خام خواہ دے ترے نہ بناویں جو میں اتنیاں شادیاں کیتیاں، اتنیاں بیویاں رکھیں تے اتنی کوٹھیاں بناونیاں. اگر عدل تے انصاف نہ کر سکے تو اللہ فرماندا ہے بندے دا پتر بن کے ہکے تے راضی رویں. ول اگلے کام کرن دی کوشش، ول اللہ دے پاک پیغمبر دی زندگی نو ویکھ. تیرے میرے واسطے شادیاں چار، میرے پیغمبر 11 شادیاں کیتیاں. کتنے نکاح کیتے؟ 11. ول میرا نبی عدل تے انصاف دا اتنا نمونہ بن کے زندگی گزار گیا. بیماری دے عالم دے اندر ہر بیوی واسطے رات مقرر ہے کہ اج تیرے گھر اج دی رات فلانی بھی جدہ بیمار ہو گئے چلن دی طاقت نہ رہی، نبی پاک فرمایا میرا دل لادا ہے میں عائشہ دے گھر ہوا. مگر ساریاں بیویاں نو بلایا کہ اے حق بندا ہے تواڈا، لیکن اس ٹائم میں ہو گیا بیمار، میرے اندر چلن دی طاقت نہیں. اگر تساں دن قیامت دے میرے تے کیس نہ کرو تو میں محمد دی مرضی ہے میں عائشہ دے گھر رہا. ساریاں بیویاں راضی ہو گئیاں کہ یا رسول اللہ ساڈے طرفوں کوئی اعتراض نہیں، جتھے تواڈا دل خوش اتھے ساڈا دل بھی خوش. اللہ دے پاک پیغمبر ایک موقع تے سفر کرن لگے
تے بیوی ہن زیادیاں تے سفر تے ایک بیوی نو اللہ دے رسول نال گھن ویندے ہن او آدن کہ اگر میں انہی اپنی مرضی نال آکے عائشہ تو لگیا، زینب تو لگیا، میمونہ تو لگیا، خدیجہ تو لگیا، فلاں تو لگیا، وال اے ہو سی کہ باقیاں بیویاں دے دل تے خیال آوے تھی کہ اللہ دے رسول نے اس واری سانو نال نہیں لے گئے تے ہکی بیوی نال محبت کر دے پین تے باقیاں نال انہاں دی دل لگی کوئی نہیں، متا کسے بیوی دے دل خیال آونیے۔ اللہ دے پاک پیغمبر سفر دی تیاری کیتی تے نال ساریاں بیویاں دا نام لکھ کے تے قرآ کیتا، قرآن اندازی وچ آکھیا جس دا نام نکل آیا انہیں سمجھو اللہ او دے ونجن تے راضی ہے تے میں محمد انہوں نال لے کے ونجن تے راضیاں تے ول تساں ساریاں اس تے راضی ہونا کہ جی ٹھیک ہے۔ قرآن اندازی کیتی نام نکل آیا کسے ہور بیوی دا، حضرت عائشہ تو علاوہ، نبی پاک فرمائے چل سامان تیار کر، چل پے انہیں رستے چ ویندا پہ اللہ دا پیغمبر تے دل جیڑا ہے چھکیا جا رہا ہے عائشہ صدیقہ والے پاسے، اللہ دے رسول دے قدم اگے تے دل بولو ہاتھ کار وال تے دل آدن یار وال، ہاں اللہ دے نبی دے قدم تا سفر والے پاسے پہ ویندے ہن تے دل بار بار دل چو آواز آوے عائشہ آئینہ عائشہ و مثلو عائشہ، عائشہ دے نال دی کون ہوئے، عائشہ کتھے بھی آج میرے نال ہویا، میں محمد کریم نو بڑا مزہ ہویا، بڑا لطف ہویا، آج میریاں بہاراں ہوئینا، آج میری عیش و نشاط دا دن ہویا، پر جیویں اللہ راضی ہے میں محمد بھی راضی ہاں، جیدہ نا نکلا ہے میں انہوں نال لے ونجنے، اس وقت میں نا انصافی تا نہیں کر انصاف کرنا ہے، مگر دل چو بار بار آواز آیا میں عائشہ عائشہ او عائشہ لائقہ عائشہ فائقہ عائشہ صدیقہ او عائشہ میری رفیقہ او عائشہ عابدہ او عائشہ زاہدہ او عائشہ شاہدہ او عائشہ مجاہدہ او عائشہ جدو عائشہ عائشہ دا دل خیال آیا، نبی کریم دے دل چ ڈر لگ گیا، اپنی بیویاں نو تھے کھلار دیتا، لشکر نو کھلار دیتا کہ ٹھہرو ٹھہرو ایک گل مینوں اپنے اللہ نال کرن دیو، زندگی دا پتہ کوئی نہیں، آندے ساں دا بھی ساں کوئی نہیں، اجنا دل چ خیال آ گیا ہے عائشہ صدیقہ دا، ہو سکتا ہے کہ عدل دے خلاف نہ ہونی، انصاف دے تقاضے دے خلاف نہ ہونی، میں اپنے اللہ نال گل تا کر لواں، نبی کریم اتھے کھلو کے آدن اللہم ھذا قسمی فیما املک فلا تلمنی فیما تملک ولا املک، اللہ سیاں میں تیرے آنکھیں نال قرآن دازی کیتی، جس بیوی دا نا نکلیا تیار بھی اسے نو کیتا ہے، نال بھی انہوں نو کھن کے ویندہ پیا، مگر میں اگے جا رہا میرا دل حجرہ عائشہ والے پاسے بار بار لٹکدا جا رہے ہیں، عائشہ حجرہ والے پاسے بار بار جھانک کے ویکھدا جا رہے ہیں، اجنویں کے دن قیامت میرے تے سوال کر دیں کہ میرا محمد پاکا میں تینوں تعدل تے انصاف قائم کرنے واسطے دنیا تے بھیجا، تساں اپنی بیوی دا حق کیوں مارے ہیں، نمبر تا ایدہ نکلیا مگر تیرا دل اس پاسے کیوں ٹر گیا، اللہ دے پاک پیغمبر فرمان دیں اللہم ھذا قسمی فیما املک فلا تلمنی فیما تملک، اللہ اے جڑی دل علی میری بوٹی بنائی، اس دل علی بوٹی تے میں محمد دا قبضہ کوئی نہیں، میں محمد دا اختیار کوئی نہیں، اے دل جڑے پاسے پھر ونجی اللہ اے جڑے دل اے دل تیریاں قدرت والیاں انگلیاں دے درمیان راندے نے، ساری دنیا دے دلانوں اپنی مٹھی وچ کیتا ہے، یقلبھا کیف یشاء، جڑے پاسے چاہندا ہے دل پھیر دیندا ہے، اللہ جے میرے دل نو عائشہ والے پاسے پھیر دیویں تا میں محمد تا اختیار نہیں رکھیندا کہ اپنے دل دا رخ اس پاسے موڑ دیواں، اے دل بھی تیرے قبضے وچ
اختیار بھی دلاں تے تیرا اس وقت فلا تلمنی مینوں دن قیامت دے ملامت نہ کریں مینوں آ کے سوال نہ کریں سوال اس چیز دا کریں جڑا میرے واسے چھوے تے میں نہ کراں جڑا میرے واسے چو میں کر چھوڑے جڑا تیرے واسے چو میں کر سکدا اللہ دا پیغمبر اتنی ڈردا کھلا ہے تے ساڈے تواڈے گھراں دے اندر کیا حال ہے ساری زندگی بیویاں تے ظلم کر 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 کے واتی خامد روندا پیا کہ میرے حق ادا اجے کوئی نہیں ہوئے میرے حقوق مارے گئے واتی مولوی نو آکسی کوئی خامد دے حق بیان کرے ہاں آج تک کوئی عورت تک کوئی نہیں ہے جڑی آکھے میرے بیوی دے حق بیان کرو ہاں او شودیاں تا سارے ظلم برداشت کر کے چار دیواری دے اندر بکھیاں تے ڈکھیاں پیاں ہوئیں مگر مرد نو لگی ہوئی ہے کہ میرا حق بیان نہیں ہویا مگر بھائیو شریعت دے دو پہیے برابر چل دینے جتھے اللہ نے مرداں دا حق بیان کیتا ہے اتھے عورتاں دا حق بیان کیتا ہے جتھے ماں پیو دا حق بیان کیتا ہے اتھے اللہ اولاد دا حق بیان کیتا ہے جتھے بادشاہ دا حق بیان کیتا ہے اتھے رعایا دا حق بیان کیتا ہے جتھے آقا دا حق بیان کیتا ہے اتھے غلام دا حق بھی بیان کیتا ہے اللہ دے پاک پیغمبر زندگی دے آخری دنوں وچ آخری ایام وچ فرماندے الصلاۃ وما ملکت ایمانکم او لوگو نماز دا خیال کرنا او لوگو اپنے نوکراں تے غلاماں تے ماتحتاں دا خیال کرنا او بیوی تیرے گھر تیرے ماتحت بچے تیرے ماتحتن بیٹیاں تیرے ماتحتن بیٹے تیرے ماتحتن انہاں دا خیال رکھنا تیرے واسطے ضروری ہے انہاں دا لحاظ رکھنا تے حق ادا کرنا تیرے اوتے ضروری ہے جیویں نماز دا خیال کرنا ہے ایویں انسان تے بندے تے ماتحت دے حق دا بھی خیال کرنا ہے اللہ تینوں مینوں عمل کرن دی توفیق عطا فرماوے زندگی باقی ملاقات باقی وما علینا الا البلاغ